الحافظ القاری محمد اسلم چشتی گولڑوی دامت برکاتہ العالیہ آپ الحمدللہ تشریف فرما نے اور انتہائی خوبصورت انداز دے نال آپ نے لجپال نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عقیدت دے پھل نچھاور کیتے. انتہائی واجب الاحترام درویش صفت شخصیت محترم المقام عزت مآب ساڈے مسجد دے امام جناب حافظ محمد صاحب اور انتہائی واجب الاحترام جناب حافظ توصیف عباس صاحب اور فخر سور فخر پاکستان بھی کہیے تو کوئی مبالغہ آرائی نہیں استاد ثناء خان جناب الحاج محمد اختر زمان قادری صاحب اور دیگر جنہیں احباب تشریف فرما نے بھائی علی رضا صاحب من حکم فرمایا اور دیگر جنہیں محبت نال تشریف فرما نے اللہ صاحب دی حاضری قبول فرما کے ساڑھے سارے دے واسطے ذریعہ نجات بناوے. اباب دی وقار اسالے ثواب دی محفل دنیا تو جیڑا بندہ کوچ کردا ہے اس جہان تو جیڑا بندہ دوسرے جہان دے وچ منتقل ہوندا ہے. صرف جہان بندے دا چینج ہوندا ہے, اس جہان تو دوسرے جہان دے وچ بندہ جاندا ہے مگر تعلق نہیں ٹوٹدا. تعلق نہیں ٹوٹدا, تعلق انسان دا اسی طرح موجود رہندا ہے. قبر تے آون والے بندے نوں قبر والا پہچاندا ہے کہ میری قبر تے آیا کون ہے, اور آکے جو ایصال ثواب کردا ہے اس اعتبار دے نال بھی اونوں تحفتاً اونوں قبر دے وچ پیش کر دیتا جاندا ہے. حضرات دی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو قبرستان جاؤ تے کسے قبر دے اتے سوار نہ ہو, کسے قبر دے اتے پیر تک نہ رکھو. عرض کیتی مازاق دے نینا والے دی وجہ کی فرمایا جویں زندہ انسان تکلیف ہوندی ہے اویں قبر والے نوں بھی تکلیف ہوندی ہے, قبر والے نوں بھی اسی طرح تکلیف ہوندی ہے جویں زندہ انسان نوں تکلیف ہوندی ہے. تو اگر وہ قبر دے وچ انہوں پتہ ہی نہیں کہ میں ہاں کہ نہیں ہاں, وہ اگر مٹی تے وجود جیڑا ہے وہ ہڈیاں بھی گل گئیاں, وجود سارا مٹی بن گیا, مگر اس جہان دے وچ تعلق روح دے نال ہوندا ہے. جسم جیڑا ایک لباس ہے, لباس اگر انسان دا اتار دیتا جاوے تے وجود ختم نہیں ہو جاندا, وجود برقرار رہندا ہے. لباس اتار دیتا جاوے تے وجود برقرار رہندا ہے. اسی طرح جیڑا روح دا لباس ہے وہ وجود ہے, اے جسم ہے ساڈا, اگر اے اتر جاوے تے روح نو کوئی مسئلہ نہیں بندا. اس جہان دے اندر اے تعلق جیڑا ہے جسم دے نال ہے, مگر اس جہان دے اندر تعلق جیڑا ہے وہ روح دے نال ہے. اس واسطے جیڑا بندہ اللہ دے ذکر دے وچ دنیا وچ رہ کے مصروف رہندا ہے اور حق حلال دا رزق کماندا ہے, رزق حلال کماندا ہویا اس جہان تو بندہ چلا جاندا ہے, تو او دی روح جڑی تر و تازہ ہوندی ہے. ایک بات یاد رکھنا, جنہ دی روح زندہ ہوندی ہے وہ قبر دے وچ بھی زندہ ہوندا ہے. جنہ دی روح تر و تازہ ہوندی ہے نا وہ قبر دے وچ بھی انسان زندہ ہوندا ہے. اور اتھوں تک جدی روح زندہ ہوندی ہے او دا لباس جیڑا وجود ہے قبر دے وچ اللہ اینو بھی صحیح سلامت رکھدا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک او مؤذن جن نے اللہ دی رضا دے واسطے اذان پڑھی ہوے, رب نو راضی کرنے واسطے اذان پڑھی ہوے, ایک او بندہ کہ جن نے علم دین پڑھیا ہے مگر اللہ دی رضا دی خاطر پڑھیا ہے. ایک او شہید جڑا اللہ دے راضی کرنے دے واسطے میدان جنگ دے وچ شہید ہو جاندا ہے. اور ایک اللہ دا کامل بندہ ولی, انہاں دے جسم نو مٹی نہیں کھاندی, قبر دے وچ بھی انہاں دا جسم سلامت رہندا ہے. شاعر نے کہا نا زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, محمد کے غلاموں کا کفن میلا, بولو کفن میلا نہیں ہوتا. اور بارش دا اثر کافی جڑا نا محسوس میں کر رہا کہ حضوری مسجد میں آ کے بھی اگر بارش دا اثر ہو جاوے تو پھر اللہ والو آئی تے محبت نہ ذرا آکھو سبحان اللہ.
अबाबे दी वकार औलाद जिहड़ी अल्लाह इंसान नूं देंदा है। जुमे ते भी साडा मौजू सी इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना वल्लाहु इंदहु अजरुन अज़ीम। ये औलाद ते माल जिहड़ा है इंसान दे वास्ते आजमाइश है। अगर इस औलाद नूं दीन दा इलम पढ़ा दिता जावे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मुहब्बत सिखा दी जावे, कुरान दी तालीम दे दी जावे, ते इस औलाद नूं रिज़्क़े हलाल कमा के ते बंदा खिलावे ते फिर ये औलाद उठ के दुआ करेगी। अगर इन्हां दे वजूद दे विच लुकमा हराम अगर मुंतकिल कीता औलाद दे ते फिर ये औलाद कदी हया नहीं करेगी, बल्कि मैयत पई होवेगी ते इन्हां नूं जायदाद तकसीम करन दी पई होवेगी। औ मकान किन्ने लेना है, ए दुकान किन्ने लैनी है, औ विरासत किन्ने लैनी, ए किन्ने लैनी। ते अगर पुत्र नूं कुरान में जीद पढ़ाया होवेगा ना, ते जेड़ा ओनू दौलत दुनिया दे विच दे के गया है, एक ज़ाहरी दौलत है, इंदियां वंडियां पै जांदियां ने, मगर जेड़ा कुरान दी दौलत सीने दे विच बंदा छुपा लेंदा है, अबाब फिर वो इंज तकसीम होंदी है, वो सारी दुनिया नूं भी वंड देवे मगर मुकदी नहीं। ते जिदे कोल ये दौलत आ जाती, मेरे पाक नबी फरमाया खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमहु, फरमाया कि जेड़ा आप कुरान पढ़े ते अगे लोकां नूं पढ़ावे, फरमाया तुहाडे विचों सब तो बेहतरीन इंसान होए, सब तो चंगा इंसान होए, इंज कह लो तगड़ा इंसान होए, अमीर होए, जिन्हों अल्लाह कुरान दी दौलत अता फरमा देंदा है। ते जिन्हों रब कुरान दी दौलत देंदा है ना, ते कुरान दा नूर जिन्हां दे सीने दे विच आ जांदा है, फिर उन्हां दियां रातां गफलत विच नहीं लंघदियां, उन्हां दियां रातां फिर खराटे मारदे होया नहीं लंघदियां। हज़रत दी वकार वजूद ते उन्हां दा चारपाई ते हुंदा है, मगर दिल उन्हां दा मदीना तैयबा दे विच हुंदा है, मदीना तैयबा दे विच हुंदा है। और इस फिक्र दे विच हुंदे ने कि किते तहज्जुद दी नमाज भी कज़ा ना हो जावे। हज़रत दी वकार और ये औलाद है जिहड़ी फिर उठ के ते माँ ते बाप वास्ते दुआ कर दी है। अगर ये दुआ दा असर नहीं हुंदा ना, नहीं हुंदा, तो फिर नमाज जनाजा भी कुछ अहमियत नहीं रखता। सब तो पहले जदों बंदा फौत हो जाता है, उनका नमाज जनाजा पढ़िया जाता है, उत्थे अल्लाह कोलों दुआ करदा बंदा कि या अल्लाह दी बख्शिश कर दे, साडी भी कर दे, जेड़े आए ने उन्हां दी भी, जेड़े नहीं है उन्हां दी भी बख्शिश कर दे। सारियां दे वास्ते बंदा उत्थे खड़ा होके ते अल्लाह कोलों दुआ मंग रहा। अगर उन्होंने फायदा ही नहीं, फिर दुआ की अहमियत रखती, दुआ किस चीज दी? इस वास्ते अल्लाह ने कुरान करीम के अंदर ये आया मुकद्दसा नाज़िल करके ते दस दिता कि लोगो जदों भी दुआ करोगे, जदों भी मंगोगे, उस वक्त तुहानू अता किया जाएगा, पर मंगन वाले बनो, तुसी मंगदे जाया जे मैं तुहानू अता करदा ही जावांगा, तुसी मंगदे जाया जे मैं अता करदा जावांगा। ते वालिदैन ऐसी अल्लाह दी नेमत है, खालिक ने ऐसी नेमत अता की है। हज़रात दुनिया दे विच मौजूद होवन ते फिर भी नेमत ने, दुनिया तो चले जावन ते फिर भी ये रहमत ने। उत्थे उन्हां दी कबर ते जावे बंदा, 8 दिन बाद मापियां दी बंदा कबर ते टुर जावे ते अल्लाह 8 दिनां दे गुनाहां नूं माफ, 8 दिन दे गुनाह माफ हो जांदे ने। अगर मां ते बाप दी कबर ते चला जावे, जिउंदे होवन, सुबह उठ के इन्हां दी ज़ियारत करो ते अल्लाह कबूल हज दा सवाब देंदा है, कबूल हज दा सवाब देंदा है। काबे जाके कोई बंदा कसमियां नहीं कह सकदा कि मेरा उमरा कबूल हो गया है, मेरा हज कबूल हो गया है। कोई बंदा दावा नहीं कर सकता कि मेरा हज कबूल होया है या मेरा उमरा कबूल होया है। मगर मां ते बाप दी अदब नाल बंदा जियारत करे। जरूरी नहीं कि मां ते बाप जिहड़े ने ओ बड़े नमाजी होवन या जनाब बहुत बड़े मुफक्कर होवन, मां होवे ते बाप होवे, जिस अंदाज विच होवे होवन मुसलमान, कलमा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा पढ़िया होवे, पुत्र उठ के ते उन्हां दी जियारत करे ते अल्लाह कबूल हज दा सवाब देंदा है। मुहब्बत नाल उन्हां दी अदब दे नाल उन्हां दी जियारत करे ते अल्लाह कबूल हज दा सवाब देंदा है। ते हजरात जे इधर कबूल हज दा सवाब देंदा है, ते जेड़े मां ते बाप नूं गालां कड्डण, जेड़े मां ते बाप नूं बुरा ते भला आखण, हजरात फिर उन्हां दे मुतल्लक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जबरील ने दुआ मंगी ते मेरे पाक नबी ने आमीन आख्या। जबरील आमीन अड़ कहते हैं या रसूलल्लाह बर्बाद हो जावे जिन्हें मां ते बाप नूं बुढ़ापे दे विच पाया ते उन्हां दी मुहब्बत करके, उन्हां नाल मुहब्बत करके, उन्हां दी खिदमत करके जिन्हें जन्नत हासिल नहीं की, वह बंदा बर्बाद हो जावे। मेरे पाक नबी ने आमीन आख्या। ते जिथे नबी आमीन आख देवे, जेड़ी दुआ ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीन कह देन, वो फिर बदलदी नहीं, उंज हो के रहिंदी, उंज हो के रहिंदी है। हज़रात दी वकार अगर चाहते हो साडे घर आबाद हो जावन ते फिर मापियां दा अदब एहतराम करना चाहिए, वालिदैन दा एहतराम करना चाहिए।
حضرات دی وقار او نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضور تشریف فرما ہومن بیٹھے ہومن میرے کریم لاجپال نبی صلی اللہ علیہ وسلم تے صحابہ آ کے آخر مازاق دے نینا والیا تہاڈا ایک غلام ہے او دا آخری وقت آ گیا وقت نزاع دا سر تے آ مگر او دی جان نہیں نکل رہی او دی زبان تے کلمہ جاری نہیں ہو رہا او دی جان نہیں پہ نکل دی تیرے تے میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم فرماون صحابہ تسا جاؤ تو ان جا کے کلمے دی تلقین کرو او دے کول جا کے کلمہ شریف پڑھو اللہ دا ذکر کرو تے اللہ او دے تے آسانی کر دے گا آسانی او دے تے ہو جاوے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آئے میرے تیرے ورگے وہ لوگ نہیں سن اسی کدی پڑھ لی کدی نہ پڑھی کدی مہینہ آئے نہ جے آ گئے تے آندے ویکھیا بھی صف سدھی ہے کہ پٹھی ہے آدھی اسی رولا ہوندا نا ساڈا مسجد وچ جڑا پہلے دن جڑا بندہ آندا نا کوئی مہینے کے بعد وہ ایویں تسبیح پھڑ کے تے باہر لگا پھردا ہوندا ہے پتہ لگیا اج مسجد تو ہی آیا میں پھر سارے نوں بخا رہا ہوندا ہے کدی جیب چ پاندا ہے کدی باہر کڈدا ہے تسبیح اس طرح کر کے تے او جتھے بہتے بندے ہون اوتھے بہت ہی گیڑن لگ پیندا ہے بھی پتہ لگے بھی اج جناب بھائی ہوری مسجد تو آئے نے تے جڑے اللہ والے ہوندے نے انہاں دا اے نہیں معاملہ ہوندا انہاں دا اے معاملہ نہیں ادعوا ربکم تضرعا وخفیا فرمایا جدو اپنے رب نو پکارے نا تے پھر انج پکارنا انج پکار تو جانے تے پھر او جانے وہ کہندا فاذکرونی اذکرکم تو میرا ذکر چھیڑ میں تیرا چھیڑ دیواں گا تو میرا ذکر کر تے میں تیرا ذکر کر دیواں گا حضرات دی وقار تے جیڑا ہووے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ رہن والا اسی تے آنے نا کسے پیر کول چلا جاوے بندہ تے آندا نہیں ہن خیر ہے مینوں ماں دی خدمت دی کیڑی لوڑ ہے مینوں باپ دی خدمت دی کیڑی لوڑ ہے میرے پیر ایڈے وڈے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو وڈا بھی کوئی پیر ہے بولو تے صحیح یار بھئی سرکار تو وڈا کوئی پیر ہے تے حضور دی بارگاہ وچ رہن والا ہے کلمہ بھی حضور دے کولوں پڑھیا ہے نماز بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے پڑھی ہے مگر جان نہیں نکلدی جان نہیں پہ نکلدی اور آ کے تلقین کرنے والے کون نے وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جنہاں نو اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ کہتے اللہ فرماندا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون خبردار لوگو اے میری جماعت ہے اے میری جماعت ہے اللہ فرما رہا ہے میری جماعت ہے جیڑی میری جماعت ہے وہی کامیابی والی جماعت ہے تے جنہاں نو اللہ آکھے ہے نہیں کامیابی والے ایتھے اسی پگ ویکھ کے تے رنگ سفید ویکھ کے اسی کہنے نے پیر کامل ہے بندہ کپڑے چنگے پائے ہون تھلے گڈی چنگی ہوے تے ترلا کڈیا ہوے اسی آنے پیر کامل ہے اب میرا پیر سر تے کھلو گیا مینوں ستے ہی خیراں نے بھی جدے سر تے صحابی کھلوتے ہون صحابی سر تے کھڑے نے مگر کام بن نہیں رہا صحابہ کھڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ تے جا کے تے کلمے دی تلقین کرو صحابہ آ گئے تے آ کے تے دے کول بیٹھ کے تے کلمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پڑھ دے نے تے پھر او صحابہ دا کلمہ پڑھنا بھی اور ہے اج میں تے تسا کلمہ پڑھنے تے ساڈا زبان تے کلمہ ہوندا ہے پر اندروں حال ساڈا اور ہوندا ہے اندروں ساڈی کیفیت اور ہوندی ہے زبان تے کلمہ ہوندا ہے اندروں اسی مانتے نے لا الہ الا اللہ جدوں کہہ دیتا اللہ تو سوا کوئی معبود نہیں اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں پھر اسی بڑیاں دے سامنے بہت ساریاں دے سامنے اسا جھک جانے ہیں دین نو پیچھے چھڑ کے اسا او دے سامنے جھکے نے بھی اے میاں بڑا بندہ ہے تے خیر جھک جانا چاہیے حضرات دی وقار کتے برادری دے بت اسا پوجنے ہیں کتے تڑے دے بت پوجنے ہیں کتے اپنے نفس دا جڑا بت ہے خواہشات دا بت اسا پوجنے ہیں کہ نہیں بس خواہش اے میری خواہش ہے کہ میں اے جوا ہی کرنا ہے میری خواہش ہے کہ میں حرام کمانا ہے میری خواہش ہے میں آج شراب پینی ہے ایک پاسے اللہ دا پیغام ہے اللہ فرماتا کہ اے شراب اور جوا اور جنہ معاملے نے یہ سارے تو انہوں منع کر دیتا گیا ہے جدو اللہ منع کرے تو نفس تیرا آنکھیں نہیں کرنے نے پھر کی خیال ہے تو نفس نو بڑا جانے کہ رب نو بڑا جانے بھئی پھر اپنے آپ نو بڑا جانے خواہشات نو بڑا جانے حضرات دی وقار گل ادو بن دی ہے جدو خالق دی رضا دے اتے تو آمین آکھے اللہ کہندا تو ایک واری مینوں کہنا یا اللہ میں تیرا بن گیا تے خالق فرماتا میں دنیا تیری بنا چھڈاں گا دنیا تیری بنا دیواں گا کلمہ حضور کو لو پڑھیا اور جویں زبان تو پڑھیا اوویں اندروں بھی انہاں کلمہ پڑھیا سلطان العارفین نے اسے کلمے دی گل کی تھی ذوق نہ آکھو ہاں سبحان اللہ بندے گھنٹے تے وڈیک دے پیا قاری صاحب ادھر کدوں آندے نے محبت نہ پھر آکھو ذرا سبحان اللہ
اباب دی وقار سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ ایسے باتیں فرماتے ہیں زبانی کلمہ تے ہر کوئی پڑھدا پر یارو دل دا پڑھدا کوئی ہو جتھے کلمہ اے دل دا پڑھی ہے اوتھے ملے زبان لا کوئی ہو دل دا کلمہ اے یارو عارف پڑھ دے اے جان للکی گلوئی ہو کلمہ مینو پیر تے میں سدا سہاگن ہوئی ہو اباب دی وقار سے آبا میرے پاک نبی دی بار کے اندر آ گئے آخر قدر مادا دننا والے آؤ علم نشرا دے سینے والے آؤ تواڈے غلام دی زبان تے کلمہ جاری نہیں ہو رہے آؤ سونے اساں سارے نے کلمے دی تلقین کیتی ہے اساں دے کول بیٹھ کے اچھی آواز کلمہ پڑھ دے رہے آؤ انہوں تلقینہ کر دے رہے آؤ آقا دی زبان تے کلمہ جاری نہیں ہو رہے آؤ کلمہ دی زبان تے جاری نہیں ہو رہے آؤ تیرے تے میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ادی ماں دا پتہ کرو ادی ماں زندہ ہے یا ٹر گئی ہے جہان تو حضرت بلال اکرم گئے جا کے ارکا دے بیکھے آؤ ادی والدہ موجود ہے جڑی ضعیفہ ہے بڑی عمر دے وچ چلی گئی بڑھاپے اندر چلی گئی ہے میرے پاک نبی دی بار کے اندر بلال آ گئے آخر قدر مانا دے نینا والے آؤ آقا ادی والدہ موجود ہے ادی ماں بڑھاپے دے اندر میرے آقا نے فرمایا بلال ادی ماں نو لے کے آؤ انہوں آکھو جا کے تینوں اللہ دا نبی بلا رہے آئے اللہ دا رسول بلا رہے آئے حضرت دی وقار حضرت بلال آ گئے آکے آخر نے اماں تینوں سرکار آواز پہ مار دینے تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم بلا دے پینے اماں کلے اٹھیا نہیں جانا اماں کلے چلیا نہیں جانا اینے بڑا پہ دے اندر ہے اماں اٹھن لگی جدو نبی پاک دا بلاوا آیا گیا حضور دا بلاوا آوے تو درخت ٹر پیندے نے تو پھر اماں میرے آقا دا بلاوا آوے نا تو درخت بھی ٹور پیندے نے تو پھر بڑھاپے وچ سی نا تو جنوں حضور دا بلاوا آوے میرے آقا دا کرم والا ہاتھ لگے تو جسم فالج زدہ بھی ہوئے نا فالج زدہ بھی ہوئے تو پھر امام بصیری نو بھی اٹھنا ہی پیندا ہے کرم جے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا ہوئے جدے اتے کرم سرکار دا ایک واری ہو جاوے جدے تے نگاہ مصطفیٰ ہوئے نا پھر کرم دا چھٹا تے واد جاندا ہے نا جدو بلاوا گیا نا حضرت بلال اکرم نے آکھیا اماں تینوں سرکار بلا رہے ہیں تے اماں نے انج طاقت نال اٹھن دی کوشش کی تے اٹھیا نہیں گیا بلال نے سہارا دیتا جدوں ماں کسے دی ہوئے تے سہارا کوئی دے نا تے ماں نو اس والے اپنا پتر ضرور یاد آندا ہے بھی اے سہارا تے میرے پتر نے دینا سی دیندا غیر پہ آئے اس وقت ماں دے دل دی جڑی کیفیت ہوندی کوئی جان نہیں سکدا حالانکہ ماں او ماں ہوندی ہے جڑی جندا دل گلاب نالوں بھی نرم ہوندا ہے
ਗੁਲਾਬ ਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਨਰਮ ਹੁੰਦਾ ਹੈ। حضرت دی وقار حضرت بلال نے نا انج سہارا دے کے تے اما جی نو کھڑا کیتا، انج سہارا دے کے تے اما نو لے کے تے سرکار والے ٹرے، اس طرح نالے لاٹھی ٹیک دی جاندی، نالے بلال اکرم دا سہارا لیا تے سامنے مصطفیٰ دا چہرہ نظر آیا۔ جدو سرکار دا چہرہ ویکھیا ہونا تے کیا ہی بات ہے پھر۔ اج بندہ گنبد خضرا دی تصویر ویکھ لوے، صرف تصویر حضور دے گنبد پاک دی ویکھے تے بندے دی عید ہو جاندی ہے۔ تے جنہ سرکار نو ویکھیا ہوگا، جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سامنے بیٹھ کے زیارت کیتی ہوئے حضرات، پھر انہاں دا کتنا مقام ہے۔ اس واسطے رومی کشمیر عارف کھڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ میرے آقا دے چہرے دا تذکرہ کر دے نا۔ تسی سبحان اللہ اونج دی نہیں آندے، میرے جڑے پکے بندے نے وہی سبحان اللہ پہ آندے۔ حاجی مین صاحب بیٹھے نے، حاجی حسن دین صاحب بیٹھے نے، ساڈے دوسرے بیلی حاجی رؤوف صاحب دی اینے کہ بیلی بول دے نے پر سبحان اللہ۔ ادھر والے تاں نے چلو وہ آندے نے اساں نام ہی آکھاں دے تے خیر بھی سارے رل کے آکھو ذرا سبحان اللہ۔ ماشاءاللہ بابے دا نعرہ بھی ٹھیک ہوندا ہے۔ حضرت دی وقار میرے تے تیرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم دا چہرہ اقدس جدو ویکھیا نا تے جنوں اللہ بھی آکھے ودھوہا۔ علامہ صاحب کی بلا کڈے وہ محبت نہ فرما رہے سی، وے نوری نوری چہرے والے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی وہ کیفیت میدان معاشر علی جدو سرکار سر سجدے وچ رکھن گے تے آکھن گے یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ سارے نبی آکھن گے اذهبوا الی غیری، اذهبوا الی غیری، ہور دے بوے تے جاؤ، ہور دے۔ میرے آقا فرماون گے نہیں، ہور دے نہیں، میرے بوے تے ہی آؤ، آ جاؤ میرے دروازے تے آ جاؤ۔ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دروازے تے سارے جان حضور نہیں آکھن گے کسے ہور دے بوے تے جاؤ۔ میرے آقا سر سجدے وچ رکھن آکھن گے یا اللہ میری امت ہے، اے میری امت ہے۔ جتھے ماں آکھے دی میرا پتر نہیں، باپ آکھے گا میرا پتر نہیں، یار یار نو پہچانن تو انکار کرے گا۔ حضرت دی وقار اوتھے میرے پاک نبی اے نہیں آکھن گے میں نہیں تانوں جاندا، میرے آقا آکھن گے یا اللہ میری امت ہے، ہین تے گناہگار پر ہین تے میرے نا۔ اللہ آکھے گا نوری نوری چہرے آلیا، واہ کیا بات ہے، تیتھوں نہیں انکاری۔ اج سونے جویں آکھیں گا اوویں ہی کر دیواں گے۔ سجنا کولوں بھلا انکاریاں کیتیاں جاندیاں نے۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، محبوب اینا دیواں گے، اینا دیواں گے، اینا دیواں گے، تو راضی ہو جاویں گا۔ انج کہہ لو سونے جویں تو آکھیں گا اوویں ہی کر چھڈاں گے، اوویں ہی کر چھڈاں گے۔ تائیو تا خالق کائنات مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے چہرہ اقدس دا تذکرہ فرماندا ہے۔ اللہ فرماندا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، سورج وانگ اے نورانی ماتھا تے چاند نہ چلی جاوے، پتھر دل دے چاتی ماں او دے اکھیں اتھر رویا وے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر ماں جی آ گئیاں، میرے آقا نو ویکھ دیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں علقمہ تیرا پتر ہے۔ ارقا دیاں نے یا رسول اللہ پتر تا میرا ہی ہے۔ میرے آقا فرماتے ہیں اماں تیرے پتر دا تیرے نال انداز کی رہا ہے، طریقہ کار کی رہا ہے۔ آجی سونے میں پتر تے ناراض آؤ، میں پتر تے خوش نہیں دی، میں پتر تے ناراض آؤ۔ میرے آقا فرمایا ماں پتر نو معاف کر دے۔ آجی سونے میں پتر نو معاف نہیں کرنا، انہیں میرا بڑا دل دکھایا ہے۔ سونے راتانو میں اے بات تکلیفاں برداشت کر دی نہیں، آقا میں آپ گلی جگہ تے سوندی نہیں، اینو سکی جگہ تے سلاندی نہیں، ساری ساری رات دیتے جاگ کے راتاں گزار دی نہیں۔ لاجپالا لوکاں دیاں کام کر کے اے مشقتاں کر کے اینو پال کے وڈیاں کیتا ہے، ایدی اپنے ہتھاں نال شادی کیتی، اپنی بیوی دی مندا ہے۔ آقا میری گل نہیں مندا، مینوں بلانا نہیں، میرے وال ویکھ کے کدی مسکرایا
نہیں. میرے آقا فرماتے ہیں اماں معاف کر دے. آدھی بے سونے میں معاف نہیں کرنا. میرے آقا فرماتے ہیں بلال آقا حکم ہوئے فرمایا جلدی کر بالن کٹھا کر لکڑیاں کٹھیاں کر. حضرت بلال لکڑیاں کٹھیاں کرن ٹر گئے. ایک صحابی اٹھ دے نے آخد نے اماں تینوں پتہ ہے نبی لکڑا کیوں کٹھیاں کروا رہے نے؟ ارکا دیے مینوں نہیں پتا سرکار کیوں کٹھیاں پہ کر دے نے. اماں رو پیندی ہے. ارکا دیے سونیا میں نہیں جان دی. صحابی کہدا ہے اماں اللہ دا پاک نبی تیرے پتر نو اگ دے وچ جلاون لگا ہے اگ وچ ساڑن لگا ہے. ماں اٹھ پئی نبی پاک دے قدماں وچ ڈگ پئی. آندی وے سونیا لکڑاں کی کرنیاں جے؟ آکھا اماں جدے تے ماں ناراض ہوے محمد بھی اودے تے ناراض ہے. جدے تے محمد ناراض ہوے اودے تے اللہ بھی ناراض ہے. میں تیرے پتر نو ساڑ دیواں گا تیرے پتر نو اگ لا دیواں گا. اماں نے کم دے ہاتھ بن لے. نالے ہاتھ کم دے نے نالے لب کم دے نے. ہاتھ جوڑ لیندی ہے. آجی سونیا میرے پتر نو ساڑی نا میرے پتر نو نا ساڑی. ماواں دے ماواں دے دل اے نرم گلاب ماواں دے. حضرت ماں تے پھر ماں ہوندی. آپ صاحب جدن میں اپنے گھر آیا سی میں اما جی دے ہوندیاں جدو آپ حیات سن تے میں وہ بیٹھے گل ہو گئی قاری صاحب دی تے فرمان لگیاں کہ قاری صاحب جدو ربیع الاول دا مہینہ آندا نا تے میرے پتر حافظ اسلم دیاں جڑیاں نا رگاں انج پھلیاں ہوندیاں نے تے گلا اندا تے میں آپ اپنے ہاتھاں نال تیل گرم کر کے تے اوتے انج مالنی تے روح بننی اوتے تے اے میں انہوں آنی بھی تھوڑا دھیان نال بولیا کر. بولدا پتر اے پیا تقریرا پتر جا کے کردا تے فکراں ماں نوں لگیاں. اللہ موسیٰ علیہ السلام نے فرمایا اج ذرا دھیان نال آویں اج دھیان نال آویں. انج ہاتھ جوڑ لیندی آندی سونیا نا میرے پتر نوں ساڑیا جانا. ماواں دے دل اے نرم گلاباں تے قد کرن منظور جدائی پتراں دے لکھ عیب چھپاون تے نہیں سن دی پریاں. اے ماں ہی ہوندی ہے. کوئی گل کرے نا پاویں جس طرح دا بھی پتر ہوگا آندی خبردار میرے پتر نوں نہ آکھی. تے رب 17 ماواں نالوں زیادہ پیار کردا ہے. 17 ماواں نالوں رب زیادہ بندے نال پیار کردا ہے. تے ماں کہندی خبردار میرے پتر نوں کچھ نہ آکھی میرے پتر نوں کچھ نہ آکھی. جنج دا بھی ہے گا تے میرا ہے نا. لکھ عیب ہون تے ماں قسماں چکی جاندی نہیں میرے پتر چ تے عیب ہے ہی نہیں میرے پتر وچ عیب ہے ہی نہیں. حضرت دی وقار تے پھر پتر نوں بھی چاہیے نا ماں دا وفادار بن کے رہے. انج ہاتھ جوڑ لیتے آندی سونیا میرے پتر نوں نہ ساڑیا جائے میرے پتر نوں نہ جلایا جائے. میرے پاک نبی فرمایا اماں میں نو جلا دینا ہے جیڑا جن دے تے ماں ناراض ہوے میں اوندا جنازہ بھی نہیں پڑھانا میرے نال اوندا تعلق ہی کوئی نہیں. آندی وے سونیا اے تیرے اگے ہاتھ بننے تے میں پتر نو معاف کیتا ہے. لاجپالا میں پتر نو معاف کر دیتا ہے. حضرت دی وقار تیرے تے میرے لاجپال نبی دی بار گئے اندر اماں جی بہ گئیاں آندیاں وے سونیا میں پتر نو معاف کیتا
میں پتر نو معاف کر دیتا، تیرے قدماں دا صدقہ معاف کیتا، ادھر اماں جی نے معاف کر دیتا۔ میرے پاک نبی فرمایا صحابہ جاؤ جا کے ویکھ کے آؤ، ادھر صحابہ آئے ادھر جا کے ویکھ دینے پے، آ کے اجے ویکھے آؤ جدی زبان تے کلمہ نہیں سی جاری پہ آندا، کلمے دیاں جلیاں پیا پاوندا۔ وہی کلمے دیاں جلیاں پیا پاوے، زبان تے کلمہ بھی جاری ہو گیا۔ حضرات ماں تے باپ دا ادب کیتا ہوئے، اللہ فرماتا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتا میں تانوں حکم دینا عبادت میری کریا جے تے تابعداری ماپیاں دی کریا جے، انہاں دے نال احسان کریا جے، انہاں نال محبت کریا جے، اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نوں اف بھی نہیں کہنا۔ کدی تانوں بات انہاں دی ناگوار گزرے نا، ناگوار بات گزرے تے اف بھی نہیں کہنا۔ کیوں بھائی صاحب وہ حاجی تاج دین صاحب جڑے سے نا، میں اپنے حاجی حسن دین صاحب اپنے حاجی تاج صاحب جدو میں گھر آیا تے او آخری وقت کچھ دن سی تے او کچھ کھا نہیں سی رہے تے حاجی حسن دین صاحب سارے اسی بیٹھے تے مینوں کہندے قاری صاحب تسی انہاں نوں آکھو ہاں کچھ، او میں لے کے نا تھوڑا جہا غالباً دودھ سی یا کوئی چیز سی، او میں آکھیا جی لو جی حاجی صاحب تسی، تے کہندے قاری صاحب لگدا بھی دانا پانی ختم ہو گیا تے مندا نہیں، مینوں ڈاکٹراں بھی سارا زور لایا تے نہیں مندا۔ میں آکھیا جی حاجی صاحب میں آکھیا، کہندے تواڈے آکھن تے کر لینے۔ او میرے سامنے انہاں میرے کہن تے ایک چمچ لیا تے اے سامنے، یعنی اس کیفیت وچ باپ ہے تے بندہ ہوئے غصے نال کہندا کی ہوندا پیا کھاؤ جناب تسی سانوں وکھرا ہی وقت پایا، جویں حال ہوندے نے پتراں دے، مگر انج نہیں فرمایا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، اف بھی نہیں کرنی۔ انج چہرے دے اتے ناگواری آلا کوئی انداز بھی نہیں اپنانا کہ کتے انہاں دا دل نہ دکھ جاوے، بلکہ اللہ کو دعا کرنی رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ کو ہاتھ اٹھا کے دعا کری، انہاں دے واسطے دعا کری، دعا تو کرے گا مقدر تیرا صبر جائے گا، ادھر دعا تو کرے گا نال ہی تیرا مقدر اللہ فرماتا میں سوار دیواں گا۔ حضرات دی وقار جنہ ماپیاں دے نال ادب و احترام نال پیش آئے تے کدی ایک بھی غلطی بندہ کر لوے نا، ایک غلطی کر لوے، ایک غلطی ہو جاوے تے باپ اگر بد دعا کر دے نا، باپ یا ماں یا باپ بد دعا کر دے تے پھر کعبے دے وچ بھی بڑیا ہوئے تے گل نہیں بندی۔ مینوں آخر دے وچ میں بات ارد کرن لگا، حکم سی کہ وہ مولا کائنات دے حوالے نال کوئی بات کرنی تے میں چاہیا کہ اسے اعتبار نال میں موضوع لیا کے تے بات کر دے ماں، وقت بھی اختتام دی طرف ہے۔ مولا کائنات حضرت مولا علی کرم اللہ وجہہ تعالی آپ نا تہجد دا ویلا سی تے اپنے پتر حضرت امام حسن نو تے امام حسین نو لے کے تے آپ کعبے وال آئے۔ کتے آئے؟ جیڑا علی آوے کعبے دے وچ، علی آون ہی کعبے دے وچ، اسی تے کعبے وال جائیے تے کعبہ سان اسی کعبے نو ویکھنے نے تے جدو علی جاندا ہے کعبہ علی نو ویکھدا ہے، کعبہ علی دی زیارت کردا ہے۔ حضرات دی وقار حضرت مولا علی کرم اللہ وجہہ تعالی تہجد دا ویلا تے آپ نماز پڑھن دے واسطے آئے۔ کتے آئے؟ مسجد دے وچ، او جتھے 1 لاکھ دا ثواب ملدا ایک نماز پڑھیے تے کنیاں دا نات خاں تاں ہی نہیں بہتیاں پڑھدے۔ وہ آندے نے بھی اوتھے میں کو پوچھا، میں کہا جی نماز، کہندا او میرے اگے ہی اللہ والے بڑا قرض چڑھیا۔ میں کہا کہ کہندا جی او 40 نمازاں تے میں کعبے چ پڑھیاں نے، کہندا 40 نمازاں کعبے چ پڑھیاں تے قاری صاحب ایک نماز جڑی ہوندا لکھ دا ثواب ملدا ہے، ایک نماز پڑھیے تے لکھ دا، تے کہندا کنیاں ہو گئیاں تے میں تو ہن نہ بھی پڑھاں تے خیر ہے۔ وہ آپ دی کیلکولیشن کردے نے نا حضرات دی وقار، پر ایویں گل نہیں بنتی۔ تے میں کہا جڑے پھر ایتھے آ کے گلتاڑ کیتے ہی ہو، میں کہا تو اتھے بھی تو جے میں کہا ایک نماز پڑھیا جے ثواب اتھے ہے نا 1 لاکھ دا، تے جے گناہ بھی ایک کریے تے جھاڑو بھی پھر جاندے نے اتھے، پلے بھی کھ نہیں رہندا، پھر گناہ بھی اس حساب نال ہی جڑا نا کھاتے وچ آندا ہے۔ پر اے مصطفیٰ دی بارگاہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہے، اتھے عیب نہیں ویکھے جاندے، ایتھے درد ونڈائے جاندے نے، ایتھے درد سنائے جاندے نے، کعبے تے درد سنائے جاندے نے، مدینے درد ونڈائے جاندے نے، مدینہ طیبہ دے اندر درد ونڈائے جاندے نے۔ حضرات دی وقار تہجد دا ویلا مولا علی آ، علی دے نام تے بھی نہ بولے تے پھر اللہ والو آئی،
مولا کائنات حضرت مولا علی کرم اللہ وجہ تعالی پتراں نو نال لے کے مسجد وچ آئے جدو پتراں نو آپ سکھایا ہوئے نا مسجد وچ آنا تے پتر مسجد چ ہی آندا ہے تے جے پتر نہ بیٹھ کے لوڈو کھیڈیے تے پتر لوڈو ہی کھیڈنی وہ بٹھا کے سارے جڑا ہے نا چاہ لے ہوٹل تے بیٹھ کے میں اتنے روز لنگدا وینا کئیاں نے لایا ہوندا ہے حساب کتاب تے پیو بھی نال ہونا چل سٹ گوٹی وہ فلانا دا انج کر تے جدو پتراں نو اے سکھایا ہوئے تے پترا کام بھی پھر وہی کرنے نا تے سالے ثواب پھر لوڈو ہی جانی اسالے ثواب دے وچ پھر وہی کام جانا ہے تے جے پتر نو قرآن سکھایا ہوئے تے پھر رات نو پتر اٹھ کے تے اللہ دا قرآن پڑھے گا کہ نہیں پڑھے گا حضرت دی بکار جے پتر نو اللہ دا قرآن سکھایا ہوئے پھر پتر رات نو اٹھے گا اللہ دی پاک بار کے اندر رو کے آکھے گا ربنا غفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب آکھے گا یار سوالے میں نو بھی بخش دے میرے بابے نو بھی بخش دے میری ماں دی بھی بخشش فرما دے میرے یاراں تے بیلیاں نو بھی بخش دے قیامت تک جن ایمان والے آون گے اللہ سارے دی بخشش کر دے حضرت دی وقار رات نو اٹھ کے دعا کرے گا سینے کعبہ وچ آون والا کون ہے جدا نام مولا علی ہے ایک انگل نال امام حسن نو لایا ہے ایک نال حسین پاک نو لایا ہے مولا علی کعبے وال لگے آوندے نے کعبہ شریف دے سامنے آئے میرا ذوق سلیم ہے کہندا کعبہ وجد کردا ہوے گا کہندا ہوے گا لوک جے مینوں ویکھنا عبادت تے النظر الی وجہ علی نے عبادت علی دا چہرہ ویکھنا بھی عبادت پھر تائیوں تا مومن بول کے کہندا یا حل نظر کی آنکھ کا اتارا علی علی سارے ڈال کے گونجا پا کے کہہ دو اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی بھئی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی مولا کائنات کعبے اندر آ گئے نماز نیتن لگے کسے دی رومن دی آواز آئی بڑا زارو قطار رو رہے آئے دردہ نال روندا آئے بڑے دکھ نال رو رہے آئے مولا کائنات نے فرمایا پتر حسن ویکھ کے آؤ ایس والے رومن والا کون ہے بڑا زارو قطار رو رہے آئے امام حسن گئے امام حسین نال لے آؤ جا کے ویکھے آؤ ایک بندہ کعبے دی دیوار نہ لگا ہے غلاف کعبہ نہ لچمٹے آئے زارو قطار رو رہے آئے جسم تے فالج پہ آئے ہوئے آئے ہلن جوگا نہیں داؤ زبان چل رہی ہے آدھا یا اللہ میں نو معاف کر دے عرشاں والے آؤ میں نو معاف کر دے امام حسن قریب چلے گئے جا کے فرمایا رومن والے آؤ اینا زارو قطار رونا ہے کعبے بچ اللہ جڑا کعبے نو بیکھ لیندا ہے اللہ تیو دی دعا قبول کردا ہے تیری کیڑی دعا قبول امام حسن مسکرا کے فرمایا کلا میں علاج پال نہیں میرا ویر بھی علاج پال ہے میرا بابا بھی علاج پال ہے میری اماں بھی علاج پال ہے میرا نانا بھی علاج پال ہے کہنا پتاڑا نام کی ہے فرمایا میرا نام حسن ہے میرے ویر دا نام حسین ہے فرمایا میرا بابا مولا علی ہے او نبیاں ولیاں دا امام ہے میرا نانا نبیاں دا امام
آخا میرا نانا نبیاں دا امام ہے تو میرا بابا ولیاں دا امام ہے. آخا اچھا علی دے پتر جے؟ علی دے پتر جے؟ فرمایا ہاں علی دے پتر آ. آندے پھر دکھ بھی علی نو ہی سناواں گا، دکھ بھی علی نو ہی سناواں گا. کسے آخر نا علی جیا کوئی ملے تے مرشد منی ہے، او مولا کائنات دی خوشبو وچوں آوے نا پتہ لگے علی دا ملانگے. مولا کائنات نو منن والا ہے، مولا کائنات نو منن والا ہے. جنہ منیا وہی شاہ شمس تبریز بنے، جنہ منیا وہی گولڑے دے تاجدار نے، جنہ منیا وہی خواجہ جامل حضوری نے، جنہ منیا وہی بابا جی بلے شاہ قصوری نے، شیر ربانی وہی نے. جنہ منیا انج ویندیاں نال علی دی خوشبو آ جاندی سی، مولا کائنات دی خوشبو آندی سی. کہندا دکھ پھر علی نو ہی سناواں گا. امام حسن گئے، آندے بابا بڑا دکھی بندہ ہے، تے کہندا دکھ علی نو سنانا ہے، علی نو دکھ سنانا ہے. مولا کائنات مسکرائے تے ہون گے نے فرمایا اسا تے ہاں ہی مشکلاں دور کرن والے، اسا تے ہاں ہی مشکلاں دور کرن والے. میرے پاک نبی جڑا منگیا نا اللہ کولو او سلطان النصیرہ دا لفظ ہے، سلطان النصیرہ. فرمایا شہنشاہ بھی ہوئے تے مددگار بھی ہوئے، مددگار ہی ہوئے. تا فرمایا من کنت مولا فہذا علی مولا، جدا میں مولا ہوندا ہی علی مولا ہے، جدا میں مددگار ہاں او دا ہی علی مددگار ہے. ابا بے دی وقار مولا کائنات ٹرے ان دے قریب جا کے فرمایا خیر ہے کی ہوئے؟ کہندا سونیا اللہ معاف نہیں پیا کردا، رب میری سندا نہیں. فرمایا سندا نہیں کہ تینوں سناون دا ول نہیں؟ عرض کردا جی حضور سندا نہیں. فرمایا گل کی ہے، معاملہ کی ہے، کس گل تے نہیں سندا؟ آندا سونیا میرا گناہ بڑا وڈا ہے، بڑا وڈا میں گناہ کر بیٹھا تے اللہ معاف نہیں پیا کردا. فرمایا کیڑا گناہ کیتا ہے؟ کہندا سونیا گناہ ایڈا وڈا ہے کہ میں جدوں او تصور کرنا تے میں اج بھی کمب جانا. فرمایا سنا مینوں علی نو کیڑا گناہ کیتا ہے؟ کہندا جی میں شراب پین والا سا، ساری رات جوے دے وچ گزارن والا سا، تے میرا باپ تہجد گزار سی، قرآن دی تلاوت کرن والا، نماز پڑھن والا، 5 وقت دا نمازی تہجد گزار بھی سی، تے میرا والد اللہ اللہ کرن والا تے میں او دا بگڑیا ہویا پتر سا، ساری رات جوے دے وچ شراب دے وچ گزار دینی. کہندا حضور ایک دن ایک واری رمضان شریف دا مہینہ آیا تے میں ساری رات یاراں نال بیٹھ کے شراب پیتی، ساری رات جوا کھیڈیا تے میرے باپ نے نماز تراوی پڑھی، عشاء پڑھی، تراوی پڑھ کے تے گھر وچ آ کے نا سحری دا ویلا سی تے میرا باپ قرآن پہ پڑھے. وَمِنَ اللَّيْلِ فَتَہجد بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. جیڑا پڑھدا ہے انہوں ہی پتہ ہوندا ہے. تہجد دا ایک اپنا ہی معاملہ ہوندا ہے کیونکہ ویندا کوئی نہیں نہ ہوندا. اے جماعت کھڑی ہوگی نا تے سارے بندے ویندے ہوندے نے بھی میاں بھی آیا، فلانا بھی آیا، فلانا. تہجد ویلے اللہ نو پتہ ہوندا ہے یا بندے نو پتہ ہوندا ہے؟ جدو رب نال بیٹھ کے بندہ راز سے نیاز دی گل چھیڑدا ہے نا. اسے بات رومیہ کشمیر عارف کھڑی فرماتے نے کہ رات پوے تے او بے دردان نیند پیاری آوے پر درد مندان یاد سجن دی ستے آئیاں جگاوے. حضرت دی وقار مولا کائنات مولا علی نور قدر سونے آؤ. رمضان مبارک دا مہینہ میرا باپ قرآن پہ پڑھ جائے، میں شراب پی کے آ گیا، شراب دی بو میرے منہ دے وچوں پئی آندی ہے. میرے باپ نے آکھیا شرم کر، ایڈی تیری عمر ایڈا نوجوان ہو کے رمضان المبارک دے اندر بھی شراب پینا ہے. جدو اللہ رحمتاں دے دروازے کھول دیندا ہے، کہندا سونیا میرے تے جوانی دا خون سی، میں اپنے باپ نو تماچا ماریا، اپنے باپ نو چپیڑ ماری، میرا باپ تھلے ڈگ پیندا ہے، میرے باپ دا سر پھٹ جاندا ہے، خون وگ پیندا ہے، میرا باپ روون لگ پیندا ہے. کہندا میرے باپ
آپ دے لب ہل دے پے سن مینوں نہیں پتا گلاں کی کردا ہے میں خون وگدا ویکھ کے دوڑ کے چلا گیا میں اپنے یاراں دے کول چلا گیا میں رات پوری گھر نہ آیا اگلا دن بھی گھر نہ آیا میرے یار کھانا کھلاوندے رہے کہندے تیسرا دن ہویا مینوں بیٹھیا فالج پہ جاندا ہے مینوں بیماری لاحق ہو گئی میرے یار ٹر گئے میں آوازاں مارنا میرے قریب کوئی نہیں آندا میں بلاوے دینا میرے کول کوئی نہیں آندا جڑے کہندے سن تیرے تو بغیر رات نہیں لنگدی تیرے تو بغیر دن نہیں لنگدا تینوں جنہ چر ملیے نا اونا چر سرور نہیں آندا او یار مینوں چھڈ کے چلے گئے تے جڑے کہندے سی مراں گے نال تیرے تے اج ہونا بھی باویاں ریاں نے جڑے ترس دے سن دید نو دن راتی اج ہونا بھی باریاں تے جگو باغ وچ خزانے وال کھولے پھر پنچھی اڑ گئے مار اڑا ریاں نے محمد بوٹیا چوٹھائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے کہندا مدینے پھر سونیا مولا علی نو عرض کردا سونیا مینوں ایک بیلی نے چکیا تے گھر لے آ کے نا سٹ کے تے چلا گیا میں ویکھیا تے میرا باپ آیا باپ نو ویکھ کے نا تے میں دل میرا پگھل گیا میں رو کے عرض کی بابا مینوں معاف کر دے اے جو ہویا ہے تیری وجہ تو میں تیرے تے ظلم کیتا ہے تے اس وجہ تو اللہ دی پکڑ وچ آ گیا تے مینوں معاف کر دے باپ پھر باپ ہے آکھیا پترا چل پھر جتھے میں تیرے واسطے بد دعا کیتی اوتھے ہی تیرے واسطے دعا کرنا میں عرض کی بابا کتھے بد دعا کی تو انہیں کہا میں کعبے دا غلاف پھڑ کے آکھیا یا اللہ مینوں پتر نے مارے تے بدلی کڑکی اینج کڑاک دی آواز آئی تے اے ٹائم سے انہیں کہا بابا اسے ٹائم ہی مینوں فالج ہو گیا اسے ٹائم ہی میرا جسم نکارا ہو گیا اللہ دے غضب دا میں شکار ہو گیا آکھیا چل پترا پھر اوتھے تیرے واسطے دعا کرنے 2 اونٹاں دا اہتمام کیتا ایک دے کچاوے دے وچ پتر نو بٹھا دیتا اس طرح لد کے تے ٹر پے ایک تے آپ بہ گیا کہندا سونیا چل دے پہاڑی سلسلہ آیا تے ایک پتھر تے اونٹ دا پیر آیا میرا باپا جس اونٹ تے سوار سی تے او اونٹ تے جدو پیر آیا نا اونٹ دا پیر آیا اس پتھر دے اوتے اونٹ پھسل گیا میرا باپ تھلے ڈگا تے پتھر دے نال سر وجا تے باپ میرا انتقال کر فوت ہویا جدو باپ بھی ٹر گیا ماں پہلے ٹر گئی سی ماں پہلے ٹر گئی اج باپ ٹریا میرا جہان ہی اجڑ گیا میری دنیا ویران ہو گئی رومی کشمیر فرماندے نے ماں مرے تے اے چھوٹ دے پے کے تے ویر ٹرن گھر ویلا ٹر جائے جدوں باپ محمد پھر اجڑ جاندا جے میں
رومی کشمیر عارف کھڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرے دے پہ تے ویر ٹرن گھر ویلا ٹر جائے جدوں باپ محمد اجڑ جانا جے میلاؤ کہندا سونے آؤ میرا باپ انتقال کر گیا ایک قافلے والے آئے میں انہوں کہہ کے اپنے باپ دے جنازے دا تمام کیتا میں ادو دیا کہ کعبے وچ رونا پیا آؤ میری آواز کوئی نہیں سندا میری گل کوئی نہیں سندا اللہ مینوں معاف نہیں کردا مولا کائنات نے فرمایا قسم کھا کے دس تینوں اللہ نے معاف کیتا ہے کہ نہیں تینوں تیرے باپ نے معاف کیتا ہے کہ نہیں ہر کدا سونے مینوں باپ نے تو معاف کر دیتا ہے پر اللہ مینوں معاف نہیں کیتا میرے باپ نے مینوں معاف کر دیتا ہے مولا کائنات فرماندے نے جے تینوں باپ نے معاف کیتا ہے دعا علی کر دیندا ہے کرم رب کر چھڈے فرمایا دعا پھر علی کر دے تے کرم میرا رب کرے گا مولا کائنات نے کہا یا اللہ میں گواہی دینا میں کھانے آئے علی دے دیوانے اسی علی دے دیوانے آئے علی کہندا چھڈ دتا کھیڑا اساں سجنوں زمانے دا چھڈ دتا کھیڑا اساں سجنوں زمانے دا مل لیا دار پنج تن دے گھرانے دا مل لیا دار پنج تن دے گھرانے دا ہن موجاں پیماننے تے شکر منانے علی دے دیوانے اسی علی دے دیوانے اسی انج نہیں ذرا گونجا پا کے جی میں جنی مرضی سڑک گندی ہوئے نا جنی مرضی سڑک گندی ہوئے می پوے تیز موسلا علی دے دیوانے آئے علی دے دیوانے اسی علی دے پترا دا صدقہ پہ کھانے آئے علی دے دیوانے اسی علی دے دیوانے آئے علی دے دیوانے اسی اللہ دی پاک بارگاہ اندر دعائے اللہ